جی سارے دوستاں، سجناں، متراں، بیلیاں نوں محبت بھریا سلام، بزرگاں واسطے آداب۔ اج حاضر ہویا واں دل دریا پاکستان لائبریری چوں اک ہور پنجابی شعری پراگے دے نال، جس دے تعارف دے نال نال اسیں اس چوں پنجابی کلام جیہڑا ہے، پنجابی شاعری جیہڑی ہے، اوہ اپنے سجناں متراں دے نال سانجھی کراں گے۔ ایہہ اسیں انشاءاللہ کوشش کراں گے کہ سلسلہ ساڈا چلدا روے اور لائبریری دے اندر موجود پنجابی شاعری دیاں کتاباں جیہڑیاں نیں، اوہناں چوں وقت دے نال نال اسیں اک کتاب اک شام اسیں اس سلسلے نوں اگے ٹورن دا جیہڑا اوہ کوشش کراں گے کہ سلسلہ جیہڑا ہے ساڈا اگے توں اگے چلدا جائے۔ اج جس کتاب دا انتخاب کیتا ہے گل بات کرن واسطے یا اس وچوں اپنا شاعری دا انتخاب کرن واسطے، اوہ کتاب ہے جی ساڈے کول ہے، شاعرہ نیں، انڈیا نال تعلق ہے، کلجیت کور غزل صاحبہ۔ خوبصورت شاعرہ نیں، بہت اچھا کہندیاں نیں پنجابی زبان وچ، اور اپنی مادری زبان نال ایہہ اوہناں دی محبت ہے کہ اوہناں نے پہلاں اپنی ایہہ کتاب جیہڑی ہے اوہ گرمکھی چ انڈیا چ چھپی، فیر اوہناں نے اپنے بدیسی جیہڑے پنجابی چاہیوان نیں اوہناں دی سیوا چ پیش کرن واسطے ایہہ کتاب جیہڑی ہے اس نوں شاہ مکھی چ وی چھپوایا۔ اور ساڈے واسطے اک ہور چیز کہ چونکہ کسے وی قسم دی چیز یا کوئی لٹریچر جیہڑا اوہ انڈیا توں جیہڑا اوہ پاکستان وچ ڈائریکٹ نہیں آ سکدا۔ سو ایہہ کتاب جیہڑی ہے ساڈے تیکر جیہڑا اوہ پہلاں چلی گئی آسٹریلیا، آسٹریلیا توں فیر اس نوں جیہڑا اوہ پاکستان وچ بھیجیا گیا اور ایہہ اک کافی مشکل سی اور بڑا خرچے والا کم سی کہ جتنے دی ایہہ اک، مطلب کہ اک ڈاک ساڈے تیکر پہنچی اے، اینے پیسے ہور پا کے تے کتاب نویں چھپ جاندی اے۔ سو ایہہ ایہناں دی اک پنجابی زبان نال محبت ہے کہ ایہناں نے ایہہ چاہیا کہ ایہناں دیاں لکھتاں جیہڑیاں نیں اوہ دوسرے دیساں تیکر وی اپڑن اور ایہناں نے بغیر کسے خرچے دی پرواہ کیتے ہویاں ایہہ اپنی جیہڑی کاوش ہے اس نوں اوہناں نے ایدھر بھیجیا ساڈے ول آسٹریلیا توں پاکستان۔ سو اسیں ایہناں نوں جیہڑا اوہ دھن شابا آکھنے آں ایہناں دی اس ہمت تے کوشش تے، اس خوبصورت شعری پراگے تے، اور ایہناں نوں جی آیاں نوں آکھنے آں اور دھن شابا آکھنے آں کہ ایہناں نے ساڈے نال ایہہ اپنا ادبی پیار وٹاندرا کیتا، بہت چنگا لگا۔ سو کتاب دا پہلاں جیہڑا نا اوہ اسیں مکھ وکھالی کراں گے جی کہ ایہہ پرندے سیاست نہیں جاندے، کلجیت کور غزل۔ اگر اسیں کتاب دے حوالے نال گل کرنے آں تے شاعری دے اندر اتنے اچھے کاغذ دے اتے چھپی ہوئی کتاب کم از کم میں اپنی حیاتی چ پہلی وار ویکھی ہے کہ شاید اسیں اینا خرچہ افورڈ نہیں کر سکدے۔ مہنگائی دی وجہ توں کی چکر ہے کہ ساڈے کول اجیہی کتاب، شاعری دی کتاب چھپوانا جیہڑا اوہ میرا خیال ہے اگر ناممکن نہیں تے کافی توں زیادہ مشکل لازمی ہوئے گا کہ انتہائی اچھی کوالٹی the, بہت ہی اچھی کوالٹی the جیہڑا اوہ کاغذ ہے جس تے کتاب چھپی ہے۔ اسے طرح ڈبل ٹائٹل ہے، فور کلر، جیہڑا کہ اچھی کوالٹی the ہے۔ بئی ایہہ کاغذ جیہڑا ہے، ایہہ کوئی عام ہلکا کاغذ نہیں لگا ہویا، ٹائٹل تے وی اوہ وی اچھا ہے۔ اگر اسیں جلد دی گل کرنے آں تے جلد بہت اچھی ہے اور بڑی مزیدار ہے۔ کتاب جیہڑی ہے اس دی جیہڑے نیں پشتہ جیہڑا ہے اوہ بڑا زبردست ہے۔ ٹھیک ہے جی، صحیح پتہ چلدا ہے کہ کسے بندے دے پتر پبلشر نے کتاب چھاپی ہے اور اس نے اپنے پیسے حلال کیتے نیں، حرام کر کے نہیں، اس نے اپنے لکھاری نال کوئی زیادتی نہیں کیتی ہے۔ ہن جس ویلے میں تہانوں اس کتاب دی قیمت دسنی ہے تے تسیں ہور زیادہ حیران ہونا ہے کہ ساڈے کول جیہڑا ہے اوہ اس کتاب دی جیہڑی قیمت ہے، اگر ایہہ کتاب پاکستان وچ آندی تے اس دے اتے جیہڑا نا چھپی ہوئی قیمت کم از کم 700-800 روپے اس دے اتے قیمت پرنٹ ہوئی ہونی سی، جبکہ اس کتاب دی جیہڑی قیمت ہے جی اوہ ہے صرف 250 روپیہ۔ 150 صفحے دی کتاب ہے، قیمت صرف 250 روپیہ ہے۔ اور اس دا جیہڑا جی جناب عالی ٹائٹل ریحاب آرٹس، مالیر کوٹلہ، اور اس دے ناشر جیہڑے ہن اوہ ہن جی براڑ سنز، مالیر کوٹلہ، پنجاب، انڈیا توں، جنہاں نے ایہہ کتاب جیہڑی ہے اوہ پبلش کیتی ہے۔ سن 2020 چ کتاب دا پہلا ایڈیشن چھپیا۔ اور کلجیت کور غزل ہوری جیہڑیاں نیں اوہ رہ رہیاں جی میلبورن آسٹریلیا دے اندر ایس ویلے۔ اور بڑی ایہناں نے جہد کر کے اور بڑی اپنی زبان دے نال محبت دا پرچار کردیاں ہویاں، اظہار کردیاں ہویاں ایہہ شعری پراگا جیہڑا ایس نوں سرے چاڑھیا۔ سو ایہہ ہے سی جناب عالی کتاب دا اک تعارف کہ 250 روپیہ کتاب دی قیمت رکھی ایہناں نے اور کاغذ جیہڑا ہے جی بہت کمال دا کاغذ ہے، ٹھیک ہے جی بئی مزہ آ جاندا ہے کتاب نوں جدوں بندہ پکڑدا ہے تے پتہ چلدا ہے کہ کتاب جیہڑی ہے نا اوہ کسے کوالٹی تے جا کے جیہڑا نا جی اوہ پرنٹ ہوئی ہے۔ سو اس تے کتاب دے اتے جیہڑا ہے اوہ نور محمد نور، جسویر سنگھ رانا اور گردیپ سنگھ سندھو اور ڈاکٹر چندر پرکاش ورگے مہان لکھاری، اوہناں دے وچار وی نال شامل نیں۔ اک سوہنی کاوش ہے، مان جوگ، سراہن جوگ کاوش ہے اور ونگی دے طور تے تھوڑا کلام اپنے متراں نال نال سانجھا کراں گے۔ غزل لکھدیاں نیں کہ اوہ سوہنے، ہور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ اوہ سوہنے، ہور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ دلاں دے چور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ اوہ سوہنے، ہور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ دلاں دے چور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ اوہ ستاں پردیاں ہیٹھوں وی اکھاں نال ٹھگدے۔ اوہ ستاں پردیاں ہیٹھوں وی اکھاں نال ٹھگدے۔ بڑے ٹھگ ٹھور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ بڑے ٹھگ ٹھور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ جنم دے وِش نوں پیتی بنا ٹلی ہوئے ہن۔ جنم دے وِش نوں پیتی بنا ٹلی ہوئے ہن۔ نشے دے لہور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ دلاں دے سودیاں وچ وی نفع ہی بھالدے اوہ۔ دلاں دے سودیاں وچ وی نفع ہی بھالدے اوہ۔ منافع خور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ منافع خور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ ہلا کے دھون بھنگڑا، پاؤن ترلا چادراں پا۔ ہلا کے دھون بھنگڑا، پاؤن ترلا چادراں پا۔ بنے نیں مور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ بنے نیں مور سوہنے، ہور سوہنے ہو گئے نیں۔ اور اسے طرح اک ہور بڑی خوبصورت چھوٹی بحر چ غزل کہ ایہہ وی کی سرکاراں نیں، ایہہ وی کی سرکاراں نیں، ریت دیاں دیواراں نیں۔ ایہہ وی کی سرکاراں نیں، ریت دیاں دیواراں نیں، تے بن یاراں توں پت جھڑ ہے۔ بن یاراں توں پت جھڑ ہے، بئی یاراں نال بہاراں نیں، یاراں نال بہاراں نیں۔ سانوں چبھن ہی دتی ہے، سانوں چبھن ہی دتی ہے، پھلاں ورگے یاراں نے۔ سانوں چبھن ہی دتی ہے، پھلاں ورگے یاراں نے۔ مڑ دھیاں نے آؤنا نا، مڑ دھیاں نے آؤنا نا، ایہہ پردیسی ڈاراں نے، ایہہ پردیسی ڈاراں نے۔ اور کاہدا شکوہ غیراں تے، تل تل ماریا یاراں نے۔ کاہدا شکوہ غیراں تے، تل تل ماریا یاراں نے۔ بول سجن دے لگدے جیوں، بول سجن دے لگدے جیوں، کچے ددھ دیاں دھاراں نے، کچے ددھ دیاں دھاراں نے۔ تیرے ورگا کوئی نہیں، تیرے ورگا کوئی نہیں، میرے جیہے ہزاراں نے، میرے جیہے ہزاراں نے۔ تے لٹ مچائی ہر پاسے، لٹ مچائی ہر پاسے اپنیاں سرکاراں نے۔ سو ایتھوں ایہہ وی پتہ لگا کہ ایہہ کسے اک دیس دا روگ نہیں ہے۔ ایہہ لہندا ہووے یا چڑھدا، دکھن ہووے یا پہاڑ، ہر پاسے لٹ مچائی، ہر پاسے اپنیاں سرکاراں نے۔ تے مرد پنجابی رانجھے تے ہیراں ورگیاں ناراں نے۔ مرد پنجابی رانجھے تے ہیراں ورگیاں ناراں نیں۔ کلا کلا کجھ وی نہ، کلا کلا کجھ وی نہ، اک تے اک 11 نیں، اک تے اک 11 نیں۔ لو جی، اک آخری غزل اسیں اس کتاب وچوں پیش کراں گے اور فیر اپنا اج دا ایہہ جیہڑا ہے ساڈا حصہ، اس نوں اسیں مکمل کراں گے۔ انشاءاللہ فیر حاضر ہوواں گے اک نویں حصے دے نال، نویں کتاب دے نال۔ سو ویکھنا کہ اس دے اتے میں کی کمنٹ کراں۔ تسیں بس شعر سننے نیں تے آپ ہی جیہڑا نا اس کرب نوں محسوس کرنا ہے۔ میں تے اس طرح محسوس کر رہیا کہ جیویں دل نوں کوئی دوہاں ہتھاں چ لے کے تے ملدا ہووے پیا۔ کوئی عجیب کرب، کوئی عجیب اذیت ہے۔ وچالے تن گیا بارڈر، تسیں اودھر، اسیں ایدھر۔ وچالے تن گیا بارڈر، تسیں اودھر، اسیں ایدھر۔ دلاں تے دھر لئے پتھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ وچالے تن گیا بارڈر، تسیں اودھر، اسیں ایدھر۔ دلاں تے دھر لئے پتھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ روہی دھرتی اتے امبر، تسیں اودھر، اسیں ایدھر۔ لہو دا پھیلیا ساگر، تسیں اودھر، اسیں ایدھر۔ اسیں سکے دے دو پہلو، نہ وچھڑدے نہ ملدے ہاں۔ اسیں سکے دے دو پہلو، نہ وچھڑدے نہ ملدے ہاں۔ بنے ہاں جھلیاں وانگر، تسیں اودھر، اسیں ایدھر۔ بنے ہاں جھلیاں وانگر، تسیں اودھر، اسیں ایدھر۔ ہے دل کردا کہ ڈھاہ دئیے ایہہ سرحداں، ایہہ سرکاراں۔ ہے دل کردا کہ ڈھاہ دئیے ایہہ سرحداں، ایہہ سرکاراں۔ نہیں ہوندا اساں توں جھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ جے چاہیے وی تے اک دوجے نوں، جے چاہیے وی تاں اک دوجے نوں آپاں مل نہیں سکدے۔ جے چاہیے وی تے اک دوجے نوں آپاں مل نہیں سکدے۔ بنے ہاں ترس دے پاتر، بنے ہاں ترس دے پاتر، تسیں اودھر، اسیں ایدھر۔ بڑا اوکھا منکھ تائیں بگانی دھرت تے رہنا۔ بڑا اوکھا منکھ تائیں بگانی دھرت تے رہنا، تے اوہ وی ڈالراں خاطر، تسیں اودھر، اسیں ایدھر۔ بڑی وڈی حقیقت اور بڑا کرب اس شعر چ بیانیا اوہناں نے۔ بڑا اوکھا منکھ تائیں بگانی دھرت تے رہنا، تے اوہ وی ڈالراں خاطر، تسیں اودھر، اسیں ایدھر۔ جگیراں ہور مل گئیاں، جگیراں ہور مل گئیاں امیراں تے وزیراں نوں۔ ہوئے آپاں گھروں بے گھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ نہ سکھ اوہی، نہ اوہ مسلم تے نہ اوہ رہ گئے ہندو۔ نہ سکھ اوہی، نہ اوہ مسلم تے نہ اوہ رہ گئے ہندو۔ وچھڑ گئے، وچھڑ گئے مسجداں مندر، تسیں اودھر، اسیں ایدھر۔ پیاسا خون دا ایہہ مڑ غزل آوے نہ 47۔ پیاسا خون دا ایہہ مڑ غزل آوے نہ 47۔ لنگھاؤندے ہاں سماں ڈھر ڈھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ پیاسا خون دا ایہہ مڑ غزل آوے نہ 47۔ لنگھاؤندے ہاں سماں ڈھر ڈھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ وچالے تن گیا بارڈر، تسیں اودھر، اسیں ایدھر۔ دلاں تے دھر لئے پتھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ دلاں تے دھر لئے پتھر، تسیں اودھر، اسیں ایدھر۔ سو دوستو، بہت زیادہ شکریہ کہ تسیں ساتھ دتا۔ ایہہ کلام سی انڈیا دی جم پل، آسٹریلیا وسدی ہوئی شاعرہ کلجیت کور غزل ہوراں دے شعری پراگا ایہہ پرندے سیاست نہیں جاندے چوں۔ سو فیر حاضر ہوواں گے اک نویں کتاب دے نال، اک نویں کلام دے نال۔ اونا چر رب رکھا، اپنا بہت سارا خیال رکھنا جی، محبتاں چ یاد رکھنا۔ جیئے پنجابی، وسے پنجاب۔